تے پاک آل دی لعنت ہووے۔ 15 روپے پٹرول گھٹ۔ ہاں، گھٹایا۔ ڈیزل 15 روپے گھٹ، مٹی دا تیل 15 روپے گھٹ۔ عمران خان نوں اللہ دے رنگ ہن، اینوں اللہ دے بڑے کرم ہن اس تے۔ ایہہ آ جیہڑے ایہہ لوک آ نون لیگ والے نا، تے آ پیپلز پارٹی، اللہ دے حکم تے انہاں ساری زندگی نے پٹنا اور انہاں پٹیندے رہنا۔ انہاں ساڈے ملک دی تباہی چا مچائی۔ انہاں خدا دی قسم ہے باہروں قرضہ لے کے اپنے بینک بھرے۔ او خدا تہانوں غرق کرے تے مک جاؤ، سانوں جیون دیو کجھ۔ ہن مڑ اگے فرنٹ تے آئے کھلوتے نیں جی۔ ہن جی میں اپنا مشاورت شروع ہوئی۔ نہیں، اندازہ کرو، ہن تہاڈا ملک وچ ہے کی جیہڑا تسی لین آئے ہو؟ او مسے اللہ اللہ کر کے اساں اک فرشتہ نما انسان آندا ہے، جیہڑا ساڈا جناب والا ہن لیڈر ہے، او ایہہ اونوں کڈھنا چاہندے۔ تسی کیوں نہیں رجدے؟ اچھا، بے نظیر the income support programme دے پیسے جیہڑے ہن، اندازہ کرو، 8 لکھ نامراد افسر جیہڑا لٹ کے کھا گیا۔ ایہہ ساریاں نوں چکیا، ایہہ راضی مڑ ای نہیں ہوندے۔ تے چینی تے آٹا کون کھا گیا؟ ایہہ کرم والا چینی ہن ویکھو، چینی 20 روپے کلو سستی کیتی سوں، دال 20 روپے سستی کیتی سوں۔ میں تاں 85 چاہیے دمی نال۔ ہن اعلان ہویا کہ تینوں پہلے دمی لا گھر دے لیا جا کے۔ او سر جنے جناب وچوں اج اعلان ہویا، 2 دناں بعد اس تے عمل درآمد ہوندا۔ اج دا پروگرام فیس بک تے لائیو چلدا پیا۔ اعلان کریندا پیا تے پہلے ساڈے گھر آئی پئی ہووے۔ ایہہ فیس بک تے لائیو چلدی پئی۔ آٹا 1000 روپے جی۔ لیکن ایہہ کہ جیہڑا ساڈے کول حالات بنیا کھڑا بھئی 2000 توں من اے۔ ہوئے ہوئے ہوئے۔ او شالا ککھ نہ رہے ریاض انہاں دا۔ کی بندہ آکھے انہاں نوں؟ جن کہندے گتی ہونا مراد۔ بس کر یار۔ بس۔ بس۔